مومن ذکر کرائے ساڈا راہبر ہادی آئے بی بی نرجس دی جھولی ساڈا مولا مہدی آئے باوری تو لے کے آخری ازادار تک گال میں ہون کر رہی ہیں تو میں چہرے پڑھنے کتنے آدھے دل لے جو امام زمانہ دے دشمنوں نجم شرازی نہ رل کے جواب دے بھی آج مومن نہ ذکر کرائے ساڈا راہبر ہادی آئے بی بی نرجس دی جھولی ساڈا مولا مہدی آئے آج مومن ذکر کرائے ساڈا راہبر ہادی آئے بی بی نرجس دی جھولی ساڈا مولا مہدی آئے آیا مہدی مہدی آیا مہدی مہدی آیا مہدی مہدی میرا مولا زمانہ آیا مہدی مہدی آیا مہدی مہدی آیا مہدی مہدی میرا مولا زمان بندے آچ حیا کوئی نہیں بندگی دا پتا کوئی نہیں ودا پھونک دا باہر وکوں جے کو پیو دا پتا کوئی نہیں حیدری بڑی مہربانی بہت شکریہ حیدری چلو ایک سطر اور پڑھ دینا آیا مہدی مہدی آیا مہدی مہدی آیا مہدی مہدی میرا مولا زمان آیا مہدی مہدی آیا مہدی مہدی آیا مہدی مہدی میرا مولا زمان اے فکر آیا امانت ہے حق سچ دی ضمانت ہے جن دی زندگی چ باہر و نہیں ان دی زندگی تے لعنت ہے آخری گل پنجابی زبان دی ٹھوس گل بھائی سمجھ جوے آئے ایتھی سلام پیا کردہ امام زمانہ تے دشمن دسن لگا میں تیری دنیا تے کیڑی حالت ہے تے تینو معاشرے کیا ملنے میں نتیجہ دین لگا آیا مہدی مہدی آیا مہدی مہدی آیا مہدی مہدی میرا مولا زمان آیا مہدی مہدی آیا مہدی مہدی آیا مہدی مہدی میرا مولا زمانے کو ملنی جزا کوئی نہیں ان دی جنت چ جا کوئی نہیں جیڑا منکر باہر ودا ان دی ماں دا نکاح کوئی نہیں